صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کل. الحمدللہ کوئی ایمان دا لال ثابت کر دے امام زین العابدین دے مقام تے پنجا لگا ہوئے میں اج ایس مسیتے ہونے پنجا لا کے جاواں گا. اساں مسیتے لاواں گے اپنے گھر بھی لاواں گے ہر وقت اپنے سینے نال بن کے لگے پھراں گے. پر کوئی دلیل تے دیو کدھروں آیا کنے دتا ہے کنے لایا سی. جاؤ جاؤ ہور نیڑے کر دینا جنہاں نو 12 ماننا ہے 12 امام جنہاں نو ماننا ہے انہاں 12 دے وچوں ایک ایمان دا کوٹا مکان ثابت کر دے انہاں دے مکان تے پنجا لگا ہوئے میں 5 لاکھ روپیہ انعام نہیں دیاں گا تیرا مذہب بھی قبول کر لاں گا. امام حسین سرکار دی شہادت تو بعد 40 سال امام زین العابدین دنیا تے ظاہری حیاتی نال تشریف فرما ہوئے نے. کنے سال 40 سالاں وچ 40 محرم آئے نے. ایک محرم ایسا ثابت کر دیو کہ امام زین العابدین نے گھوڑا کڈیا ہوگا. ایک محرم میں چونہ کو اپنا پیٹ پٹوسا کیتا ہوگا یا انہوں کوئی مولوی بلا کے تے اے آکھیا ہوئے بھی شہادت پڑھو کہ میرے ابا جی کیویں شہید ہوئے میرا بھا کیویں شہید ہویا چاچا کیویں شہید ہویا اے پڑھو. میری ماں کھڑی کوئی ماں دلال ثابت کر دے کہ امام زین العابدین نے ایویں پڑھائی ہوگی شہادت میں اس بندے دا مرید ہو جاؤں گا. کدھروں کوئی ایک روایت وہا دے یا امام زین العابدین دے مکان دے اوتے پنجا لگا ہوگا. گل کرنی ہے دلیل نال ہوا وچ ڈانگ نہیں. دلیل ساڈا مذہب دلیل دا کوئی ساڈا مذہب حافظ آبادوں نہیں نکلیا جی. ساڈا مذہب کوئی دریا چناہ وچوں نہیں نکل کے آیا نہ راوی چوں آیا نہ ستلج نہ گنگا جمنا چوں. اے اللہ دی مہربانی نال رب بھیجن والا ہے آمنہ دا لال لے کے آن والا ہے. سونے ساڈا مذہب ہے خالہ جی دا واڑا نہیں جیڑا مرضی جدھروں مرضی آوے ادھروں وڑے ادھروں نکل جاوے نہیں. الحمدللہ کوئی ایمان دا لال ثابت کر دے امام زین العابدین دے مکان تے پنجا لگا ہوئے میں اج ایس مسیتے ہونے پنجا لا کے جاواں گا. اساں مسیتے لاواں گے اپنے گھر بھی لاواں گے ہر وقت اپنے سینے نال بن کے لگے پھراں گے. پر کوئی دلیل تے دیو کدھروں آیا کنے دتا ہے کنے لایا سی. جاؤ جاؤ ہور نیڑے کر دینا جنہاں نو 12 ماننا ہے 12 امام جنہاں نو ماننا ہے انہاں 12 دے وچوں ایک ایمان دا کوٹھا مکان ثابت کر دے انہاں دے مکان تے پنجا لگا ہوئے میں 5 لاکھ روپیہ انعام نہیں دیاں گا تیرا مذہب بھی قبول کر لاں گا. بولو نا یار بولتے صحیح ہے سبحان اللہ. صوفی ایویں ہوا وچ ڈانگا ماری رکھی ہن تک اے فلانے نے انج کر دیتا فلانے نے انج کر دیتا اپنا آپ تے کدھروں کٹ کے دے دلیل نال. جنہاں نو 12 ماننا ہے ساڈے 12 نہیں ساڈے ہزاراں نے اے 12 وچ نے. ساڈے تے امام حسن دے پتر بھی ساڈے امام نے. تو کلا امام حسین دے پتراں نو امام ماننا ہے. ساڈے امام حسن دے پتر بھی ساڈے امام نے. ساڈے تے غوث پاک بھی ساڈے امام نے. ساڈا مہر علی بھی ساڈا امام ہے. ساڈا تے بابا فرید بھی ساڈا امام ہے. ساڈے ہزاراں نے تیرے صرف 12 نے. چلو 12 تے آ جا انہاں 12 دے وچوں تاریخ ہی تو ثابت کر دے. کھول اپنی کتاباں کھول تیری وڈی کتاب بہار الانوار ملا باقر مجلسی دی کھول انہوں کٹ کے دے 120 جلداں دی کتاب ہے جان دے جو پڑھ کے دس کہ 12 دے وچوں کسے ایک دے مکان دے اوتے پنجا لگاؤ. تے جے اوتھے نہیں لگا تے اساں کیوں لائیے پتہ چلے وہ ہے گئی ساڈے سن. بولتے صحیح نا الحمدللہ. سنیاں تینوں مبارک ہوئے تیرا عقیدہ سیدھا جاندا ہے. اندے وچ ڈنگ ڈونگ کوئی نہیں ہے. ڈنگ اندے وچ نے جن کدی بھنگ ثابت کرنی کدی بوٹی ثابت کرنی کدی چرس پینی کدی کیڑی کیڑی شے ثابت کرنی. تیرے کول تے ڈنگ ہے ہی نہیں. ساڈا تے مذہب ہی سیدھا سیدھا ہے اللہ دی مہربانی نال. ایتھے ولاواں نہیں پینا بات سمجھیو سونیا دوستا. الحمدللہ امام زین العابدین سرکار نے ایک محرم میں اگر گھوڑے دی پچھل پڑی ہوئے کڈیا ہوئے اساں بھی کڈاں گے. آپ نے نوحہ کیتا ہوئے پٹیا ہوئے سینہ کٹیا ہوئے اساں ضرور کٹاں گے. کیوں کہ ساڈے وہ وڈے سن. 12 امام جو کسی نے گھوڑا کڈیا ہوئے کسی نے گھوڑے دی پچھل پڑی ہوئے کسی نے سینہ کٹیا ہوئے اساں بھی کٹاں گے. اے بلا دل اینو کہا بھی تو آ جڑا پٹنا پٹنا اے ثابت کر 12 وچوں کر 13 وچوں کر امام زین العابدین تو ثابت کر. ادھروں نہیں کردا پتہ جو ادھر ہے کوئی نہیں. ایویں بلاویں مار مار کے آوے گا کدی جی فلانی بی بی حاجرہ نے متھے تے انج ماریا تے متھے تے ماریا. میں کہ لے بھئی آ مسلمان ویرا میرا سونا رب العالمین فرماندا ہے تیرا ذوق ہوے تے قرآن پیش کر دیاں
اللہ فرماندا ہے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات مولا سونے میرا رب فرماؤندا ہے جڑے رب دی راہ وچ قتل ہو جان اللہ دی راہ وچ جان دا نظرانہ دے دے رب دی راہ وچ مارے جان قتل ہو جان کافراں نال لڑدیاں او رب دی راہ اے بیلیا اللہ دی راہ وچ قتل ہو جان اللہ فرماندا ہے انہاں نوں مردہ نہ آکھیا جے بل احیاء جڑے ساڈی راہ وچ قتل ہونی انہاں نوں مردہ نہیں آکھنا بلکہ او زندہ نے اگر کوئی مائی کا لال حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پھانسی دے توڑ پیش کریں جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں ہم خون معاف کرتے ہیں اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مائی کا لال پیدا ہو سکا فضل احمد زندہ باد فضل احمد زندہ باد فضل احمد زندہ باد فضل احمد زندہ باد